بلا تاخیر بلا تمہید محبوب عوام مولانا شیر افغن صاحب آپ کو شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس سے خطاب فرماتے ہیں۔ مولانا شیر افغن صاحب۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ حمد و ثنا لائق اللہ جل جلالہ دی ذات پاک ہے، جو اکیلا ہی ساری کائنات دا خالق مالک حاجت روا اور مشکل کشا ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام دا نذرانہ عقیدت امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ، آواز نہیں آئی تو اڈی، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس سے صاحبو عرضی ساتھیو، اللہ پاک دے فضل و احسان نال رحمان ٹاؤن دے اس چوک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت ایک کانفرنس جاری و ساری، تے کانفرنس دا نام کی ہے؟ سارے بولو کی سنن آئے ہو سارے؟ تے نبی دی شان سنن دے کچھ آداب نے، کی نے؟ ویکھو نا ایسا چو گل کردہ ہے، ڈی پی او ڈی سی او کردہ ہے، کسے نو اٹھن دیندہ، کسے نو ہلن دیندہ، کسے نو کھنگن دیندہ۔ تو یار آپاں ذکر کرن لگے یا رب دا تے رب دے یار دا تے ماحول ہو نہیں بننا پیا، اے ادب دے لائق نہیں، مناسب نہیں کہ رب تو بعد سب تو اونچی ہستی دا ذکر ہوئے تو کوئی ادھر ویکھے کوئی ادھر ویکھے، انج کرنا کچھ سیانہ جا بندہ ترلا منت کرے جرے سجے کھبے، منو تے لیٹ تو پیچھے کچھ نہیں نظر آ رہا، ذرا منت ترلا کرے کہ جیرا جیرا نبی دا محب نبی نال محبت کرتا ہے وہ آئے ذرا آج سنے ساڑھے بولوں کہ اسی نبی پاک نو کس طرح ماننے سرے عام کھلا اعلان ہے، انشاءاللہ کوئی کسے دے خلاف گل آج گل ہوئے گی یا رب رحمان دی یا آمنہ دے لال دی، تو میں انشاءاللہ اللہ دے فضل و کرم نال شیخو پورے تو آیا تو شیخو پورے آلے رب دا قرآن برا سنا دے، تو میں انشاءاللہ آج نبی دی او شان تو آڑے سامنے بیان کرنی ہے
جیری اللہ نے قرآن اندر بیان کی تھی. آواز نہیں آ رہی تھوڑی. ہاں انج محبت مینوں پتہ لگنا چاہیے کہ میں, کیونکہ میرے بھائیوں ساڈا پتہ نعرہ کی ہے, غلامی رسول میں موت بھی. یار اس ہستی تے مرن لی تیار ہو سی تے نبی دا نام آئے تو مینوں پتہ لگنا چاہیے خالی مینوں نہیں, اس پورے چوک اندر, خالی چوک اندر نہیں, اس پورے رحمان ٹون اندر آج ایک ہی نام گونجے گا, محمد. پوچھی پڑھو ذرا صلی اللہ ہو. جدوں بھی نبی پاک دا نام آئے تے بار بار تو اڈی زبان تے ایک کوئی چیز ہے, درود پاک. ارے ایسی عظیم چیز ہے کہ بندہ جدوں ایک دفعہ نبی دا نام سن کے درود پڑھ دے نا, اللہ پاک دے 10 گناہ معاف کر دیندے نے. کہو سبحان اللہ. اینا مٹھا نام ہے ساڑھے پیغمبر دا, اینا برکتہ تے رحمتہ والا نام ہے. ایک ورہ نام لئیے, درود پڑھیے, 10 گناہ معاف, 10 درجے بلند تے اللہ دیاں رحمتہ اتر دیاں نے. تے ذرا جوڑ کے مل کے جم کے بیٹھو, میں نبی دی عظمت سنانا ہے, رب دا قرآن پڑھنا, تو ویکھیا جے انشاءاللہ اللہ دی رحمت ڈھانپ دیئے کہ نہیں. ساڑھا تے یقین ہے جتھے قرآن دی تلاوت ہوئے, آمنہ دے لال دا ذکر ہوئے, اللہ دی بات ہوئے, فرشتے بھی اس محفل نو اپنے سائے دے اندر ہن تیار جے گل کراں. پکی گل ہے, میری گل نہ اور گل ملانی ہے. اصل جو مسئلہ ہے بھی جننے مین بندے نے نا وہ سارے بٹھائے نے نا میرے پیچھے ہیں, منو نظر کوئی نہیں آ رہے لیکن میرے کان انشاءاللہ سن دے نے. تے جدوں میں نبی دا نام لواں تے منو پتا چلے کہ اے خالی نعرے مارن والی قوم ہے, اے واقعی جان قربان کرن لی تیار ہے. پکی گل ہے. آئیو ذرا توجہ کریا جے, ساڈا عقیدہ پتہ کی ہے, ایک لفظی بات میں تواڈے سامنے رکھاں گا. ساڈا عقیدہ سن لو, نوٹ کر لو, جیڑی میں گفتگو کراں گا صرف ایک لائن اندر میں ساری بات سمجھا دیاں. ساڈا عقیدہ اے وے کہ رب دی زمین تے اولاد آدم دے اندر جنہ شان رب ساڈے نبی نو دیتا ہے کسی اور نو ملیا. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے, آئیے ذرا اللہ پاک دے قرآن دے غور کر دے جانا. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے, یا ایھا النبی. آواز نہیں آئی تو اے تواڈی آواز جانی ہے پنڈ چ تو لوگ آنے نے انشاءاللہ, اور مینوں امید ہے, مینوں یقین ہے اس پنڈ اندر نبی نال محبت کرنا والے نے سارے انشاءاللہ. ویکھیا جے میرا تہاڈا کمال کوئی نہیں, نہ ساڈے انداز نہ دعوت چ, اے اللہ دی رحمت ہے. جدوں دے حضور دا ذکر ہوندا ہے رب آپ ہی بندے منیاں تو اٹھا چھڑدا ہے. چلو توجہ فرمائیے, اللہ پاک دا قرآن کہہ رہا ہے, فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. آئیے ذرا کائنات دے لوگوں, میں تیرے سامنے ایک تقریر تے ترازو رکھن لگا ہے. ذرا تول اپنے نبی دی شان عزت عظمت مقام ہے. دنیا دے اندر عالم بڑے نے, حافظ بڑے نے, بڑیاں بڑیاں ڈگریاں والے, بڑے بڑے منصباں تے عہدیاں دے فائد لوگ نے. یہ جتنے بھی عہدے نے انہاں سارے نو تقریر ایک پلڑے دے اندر رکھ دے ہو, تے دوسرے پلڑے دے اندر پوری آیت نہیں رکھنی, پوری سورت نہیں رکھنی, پورا قرآن دا سپارہ نہیں رکھنا, بلکہ صرف ایک لفظ رکھنا ہے. اور لفظ کی ہے, فرمایا یا ایھا النبی. میرے پیغمبر زمین تے چل دے پے نے, میرے پیغمبر مکے دیاں گلیاں دے اندر چل دے پے نے, میرے پیغمبر مدینے دیاں گلیاں دے اندر چل دے پے نے. تے اللہ پتہ جے آسمان دے بہ کے کی پکار رہا ہے, فرمایا یا ایھا النبی. کو حافظ جا رہا ہے نا تے سارے آندے نے حافظ صاحب, قاری صاحب, علامہ صاحب, فلاں صاحب, فلاں صاحب. ذرا منظر تے ویکھو, رب بیٹھا ستاں آسماناں دے تے میرا پیغمبر مدینے دیاں گلیاں چ, تے اللہ آواز کیویں دے رہا ہے. ہائے توجہ کرو,
اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فرمایا یا ایھا النبی اللہ پاک نے میرے پیغمبر نو آواز کیویں ماری ہے آئیے کائنات دے لوگوں رب دے قرآن نے دسیا ہے اللہ پاک نے قرآن اندر دیگر نبیاں دا ذکر کیتا ہے اللہ کسے نو یا نو کہہ کے بلا رہا ہے کسے نو یوسف کہہ کے بلا رہا نبیاں دے نام ذکر کیتے نے پر جدوں جگاں دے پیر دی واری آئی بدر منیر دی واری آئی شیما دے ویر دی واری آئی آمنہ دے لال دی واری آئی عبداللہ دے جن دی واری آئی اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فرمایا یا ایھا النبی فرمایا ہے میرے محبوب پیغمبر ہے میرے نبی جی ان کائنات دے لوگ نبی لفظ دے اندر وزن کنا ہے اے دے اندر طاقت پاور کنی ہے ذرا توجہ کرے آ جائے اللہ اکبر اللہ میں نبی پاک دی عظمت تو پہلا اللہ دی گل سنا دیاں ساڈا رب رحمان رحیم ہے کتے وے ساڈا رب فرمایا الرحمن علی العرش استوى یہ اللہ پاک نے تعارف کروایا ہے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان بابا جی نے میرے پیارے انداز دے اندر لکھیا ہے پہلا اللہ دی توحید دا ترانہ ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرے ذرا کون ہے ساڈا رب بابا جی انہوں نے تیری ذات سبحان سبحان اللہ تیری ذات رحمان رحمان اللہ پھر کہہ دے اور روٹی کی دی کھاندے جے ہیں تو پھر سبحان اللہ کیوں نہیں آندے یار زندگی کنے دیتی ہے کنے توفیق دیتی تیرا ایتھے آگے بیٹھے جے تو پھر کون ہے سبحان اللہ جدوں بھی رب دا نام آئے اور جرا ساواں دا مالک ہے سب تو پہلا او دا شکریہ ادا کرو جس اللہ نے سانو اس پیغمبر دا امتی بنایا کیا میرے بابا جی تیری ذات سبحان سبحان اللہ تیری ذات رحمان رحمان اللہ تیرے سوا کوئی جانے نہ ملو تیرے سوا کوئی پہچانے نہ ملو میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے عرباں بہانے تو مخلوق ساری دا مالک ہے کلا میرے سونے مولا میرے سونے اللہ آئیے کائنات دے لوگوں اللہ میرے پیغمبر نو مخاطب کیویں کر رہے نے فرمایا یا ایھا النبی ہن ترازو لے لے تکری لے لے ایک پلڑے دے اندر دنیا دے علامہ بٹھا لے دنیا دے مفتی بٹھا لے دنیا دے حافظ عالم بٹھا لے تو دوسرے پلڑے دے اندر صرف قرآن کا ایک لفظ یا ایھا النبی اللہ دی قسم نبوت والا پلڑا باری ہے جتنے بھی کائنات کے اندر لوگ آئے نے نبیوں تے رسولوں کے علاوہ انہاں ساریاں تو میرے پیغمبر دا شان اونچا ہے آئیے ذرا گل توجہ دے نال سن دے جایا جے حاضر دماغی دے نال گل سنیا جے اج میں ونڈ کر کے دسنا چاہنا ساڈے پیر کون نے بدر منیر کون نے اسی کنہ دا کلمہ پڑھیا ہے اسی کنہ دے منن والے ہاں اج میں اپنے پیر دی عظمت شان تیرے سامنے بیان کرنا چاہنا اج میں اپنے پیغمبر دا تعارف تیرے سامنے کروانا چاہنا ہے اور رب دی زمین دے جتنے بھی کائنات اندر لوگ آئے نے انہاں ساریاں جو سب تو اونچا مقام نبی دا کیدا ہے او ادھر توجہ میرے ال کیدا اونچا مقام ہے نبی دا مقام ہے نبی دا ہن گل سنیے توجہ دے نال اللہ پاک نے کائنات اندر نبی بڑے بھیجے نے اللہ اکبر اللہ آدم بھی رب دے نبی نے اور بھی اللہ دے بڑے بڑے پیغمبر آئے نے لیکن کائنات دے لوگوں اللہ پاک نے میرے پیغمبر نو خالی اپنا نبی نہیں جے بنایا نبی تے رسولاں دے وچوں رسولاں دی عظمت یاد ہے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فرمایا کل یوم ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ پاک دا قرآن کہہ رہا سونیا کائنات دے لوگاں نوں دس دو میں خالی رب دا نبی نہیں بلکہ اللہ دا رسول بھی ہاں
खाली नबी नहीं रब दा गल सुनिया जे ध्यान नाल 1,24,000 अंबिया और रसूल आए ने उलामा लिखदे ने रसूलां दी तादाद सिर्फ 313 या 315 है बाकी सारे नबी ने नबी दे नालों रसूल दा मुकाम हुंदा बोलो ज्यादा तो पहला अल्लाह ने आख्या है कि ये तो मेरा नबी है साडे नबी नूं पहला की आख्या ते अल्लाह नबी ते होर भी बड़े ने अल्लाह आंदे ने खाली नबी नहीं ये मेरा रसूल भी है ये मेरा कुरान सुनिए अल्लाह पाक दा कुरान कह रहा है फरमाया यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अल्लाह पाक दा कुरान कह रहा है फरमाया सोनिया तुसी मेरे रसूलां दे अंदर भी शामिल हो एक होर अल्लाह दे कुरान दा मुकाम फरमाया वमा मुहम्मदुन इल्ला रसूल फरमाया मेरे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे रसूल ने अल्लाहु अकबर अल्लाह इसे अल्लाह पाक ने ऐलान फरमाया है फरमाया कुल या अय्युहन नास बैजो यार की हो गया बैजो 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 नाराए तकबीर अज़मत मुस्तफ़ा सल्लल्लाहु नबी दा नाम आए तो की करना है तो जो जरा मेरे यहाँ रखिया जे अल्लाह पाक दा कुरान कह रहा है फरमाया कुल या अय्युहन नास इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ फरमाया कायनात दे लोगो मैं तुहाडे वाल रब दा रसूल बन के आया है पहला मेरे पैगंबर दा मुकाम है वे के अल्लाह दे नबी ने दूसरा मुकाम है वे के अल्लाह दे रसूल ने आइए कायनात दे लोगों अगली गल सुनिया जे तुसी कहना मौलाना रसूल होर भी जगते बड़े आए ने क्यों जी आए ने ना आदम जनाब इब्राहिम भी अल्लाह दे रसूल ईसा ते मूसा भी रब दे है ना और भी रसूल ते मुहम्मद भी अल्लाह दे रसूल सल्लल्लाहु तो फिर फर्क की होया अल्लाह आंदा हुण मैं फर्क कढन लगा जी पहला अल्लाह ने सारी कायनात चों नबियां नूं चुनिया नबियां चो रसूलां नूं हुण रसूलां दे विचों इको रसूल चुनिया केड़ा तो जो फरमाइए नबी बड़े आए ने रसूल पर खत्मे नबूवत दा ताज किन्नू मिले इको 80 नू ऐ जो साडे पैगंबर दी शान अजमत तो जो फरमाइए अल्लाह पाक दा कुरान कह रहा है फरमाया मा कान मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमुन नबिय्यीन व कान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा अल्लाह पाक दा कुरान कह रहा है कायनात दे लोग दुनिया ते नबी बड़े आए ने रसूल बड़े आए ने पर खत्मे नबूवत दा ताज अल्लाह ने 81 नूं अदा फरमाया है उन्हां दा नामे नामी इसमें गुरामी की है मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आइए गौर अंदाज अंदर नबी दी शान समझा दे नबी दी शान समझन तो पहला अल्लाह दी रबूबियत समझनी पड़ेगी अल्लाह ने कुरान अंदर पहली सूरत दा नाम की है जेड़ी कुरान च सब तो पहला बोलो जरा सारे सूरा ते फातिहा दी पहली आयत केड़ी है अल्हम्दुलिल्लाह आ गल सुनिया जे हुण ध्यान नाल इंशाअल्लाह नबी दी ऐसी तुहानू शान याद करावांगा तुहाडे दिल भी बोलणगे इन्ना वर्गा जग ते कोई नहीं आया अच्छा हम गल सुनिया जी समझने वाली गल है अल्लाह ने गल की अपनी अल्लाह ने अल्हम्दुलिल्लाह रब्बिल अल्लाह ने मैं तमाम जहाना दा अच्छा ए जी दुनिया जिथे असी बैठे हैं ये एक जहान है किन्ने हुण मैनू तुहाडे चो कोई दसे बड़े पढ़े लिखे दना सियाने बुजुर्ग पढ़े लिखे लोग बैठे हो कोई बंदा कोई एक बंदा चलो तुहाडी नहीं मैं गल करना पूरे मुल्क अंदर मुल्क छोड़ो पूरी दुनिया दे अंदर सिर्फ एक पढ़िया लिखिया मैनू बंदा लिया दिओ जेड़ा दस दे कि जेड़ियां चार सिमतां ने मशरक मगरब शमाल जनूब मशरक तो मगरब कितना दूर है मगरब तो मशरक शमाल तो जनूब कितना दूर है किसी नू पता किनारे दा ते ये किन्ने जान
یہ کنے نے اے دنیا کنے جہان نے تے سانو ایک دا بھی پتا تے اللہ اندے نے میں ایک جہان دا رب اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فرمایا الحمدللہ رب العالمین پہلا اللہ دی عظمت خدائی دے بادشاہی سنیا جے پھر تینوں پتہ چلے گا تیرا پیر بدر منیر کنی شان دے عظمت دے مقام والا ہے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے الحمدللہ رب العالمین فرمایا کائنات دے لوگوں میں جہانا دراباں جدو میرے تے تیرے پیر دیاں واریاں آئیاں ان سنیا جے اللہ کا قرآن اللہ باغ نے جناب شعیب دی بھی نبوت بیان کی دی ہے فرمایا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا فرمایا مدین ایک بستی دا نام ہے میرا شعیب مدین دا نبی بن کے آیا ہے کائنات لوگوں میں دسنا چاہنا جتھے مدین بستی مک دی ہے جناب شعیب دی نبوت رسالت مک گئی وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا اے جرے سمودی جتے مک دینے جناب صالح دی نبوت رسالت مک گئی وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا جتے قوم عاد مک دیئے جناب ہود دی نبوت رسالت مک گئی جدو میرے تیرے پیر دیاں باریاں آئیاں جدو بدر منیر دیاں باریاں آئیاں جدو شیمہ دویر دیاں باریاں آئیاں اللہ باغ دا قرآن کہہ رہا ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آخری لفظ اللہ نے اپنی گل کیتی ہے الحمدللہ رب اللہ دا ایک جہان نہیں میں سارے جہانہ دا رب تے ساڑی عقل ساڑا علم ایک جہان دا بھی آتا کر سکتا تے جدو ساڑے پیر دی باری آئی کیویں آندے ہو مولوی نے شان بیان کرن دا قدا کرتا اللہ دی قسم ساری کائنات دے سارے مسالک دے علماء مینار پاکستان کٹھے کر لو الف تو یہ تک جتنیاں جماعتاں مولوی سارے صبح تو لگ کے شام شام تو لگ کے صبح ہفتے مہینے سال گزر جان پھر بھی کوئی دعویٰ نہیں کر سکتا میں نبی دی شان دا قدا کر دیتا تیری تے عقل چ نہیں آ سکتی اللہ نے ایک جہان دی رحمت نہیں کنے جہانہ دی اللہ باغ دا قرآن کہہ رہا ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا میں دوڑے پیغمبر نو جہانہ دی رحمت بنا کے بھیجے ہے آئیے جنیاں میں قرآن دی آیتاں پڑھیاں انہاں ساریاں میں ترجمہ سنا دیا ایک بابے نے اپنی زبان اندر بڑے پیارے انداز اندر لکھا ہے بابا جی اندر نے جہانہ دی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا وہ طرف کے کہہ دیو میرے نبی دی دے رتبے نو کو پا سکتا اللہ دی قسم میں 10 گھنٹے بھی تقریر کرا اے ایک جملہ جے جہانہ دی رحمت کہا کوئی نہیں سکتا میرے نبی دے رتبے نو بڑے نبی آئے سارے دا ادب کرنے ہیں عیسیٰ علیہ السلام دا ادب موسیٰ علیہ السلام تمام رب دے نبیاں رسولہ دا ادب بلکہ سادہ عقیدہ ہے کوئی بھی کلمہ پڑھنے والا کسے ایک نبی دا بھی انکار کر دے وہ مسلمان ہو سکتا اسی سارے نبیاں دا احترام کرنے پر ساڑی محبت سادہ عقیدہ ہے کہ روح زمین تے اولاد آدم دے اندر آمنہ دے لال لالوں کو اونچا آیا اللہ باغ دا قرآن کہہ رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ بابا جی ہم نے جہانہ دی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا وہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بولے نو ہے مار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اللہ
जिंदाबाद जिंदाबाद तुसी सारे भी जिंदाबाद। यकीन करो मैनू खुशी हो रही है कि नबी का नाम सुन के लोग आई जा रहे हैं। तो मेरे भाइयों एक हदीस सुना दिया। आका फरमाते ने दुनिया च जिहदे नाल मुहब्बत करोगे क़यामत वाले दिन उहदे नाल होगे। अल्लाह तू गवाह हो जा, अज जिन्ने भी आए ने शान मुस्तफा वास्ते इंशाअल्लाह अल्लाह ने अज नोट करना है केड़ा केड़ा नबी दी सीरत आप दी शान ते अजमत सुनन वास्ते आया है। केड़ा किदे दिल अंदर कितनी मोहब्बत है मुस्तफा है। दुकानां बंद करनियां बड़ियां औखियां ने, घर च उठ के आना बड़ा औखा है, पर जे नबी नाल मोहब्बत होए ते अल्लाह दी कसम लोगां ते जानां दे छड्डियां। माल दी की हसीयत है, रुपया पैसे दी की हसीयत है, वक़्त दी की हसीयत है। सानू रब ने इन्ना उच्चा नबी अता कीता है। अल्लाह दी कसम है जिन्ने बैठे हैं ना सारे इस नबी तो कुर्बान हो जाइए फिर भी उहदी अजमत दा हक अदा हो सकता है। अल्लाह पाक दा कुरान कह रहा है मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलल्लाहि व खातमुन नबी वकान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। आइए कायनात दे लोगों मेरे पैगंबर नो अल्लाह पाक ने खत्मे नबूवत दा ताज दिता है। एदा माना की है जगते नबी बड़े आए ने रसूल बड़े आए ने पर खत्मे नबूवत दी शान इको अस्सी नु मिली है। इन्ना वर्गा कायनात अंदर कोई नहीं आया, इन्ना वर्गा जहान अंदर कोई नहीं आया। आइए ना कायनात दे लोगों अल्लाह पाक ने मेरे पैगंबर नो मिस्रा ते मेराज कराई है। अल्लाह पाक बैतुल मुकद्दस के अंदर मेरे पैगंबर नो ले गया है ते आका जी तो बैतुल मुकद्दस के अंदर पहुंचे ने अगे की वेते ने नबी ते रसूल सफा दे अंदर खड़े ने। अल्लाहु अकबर। अल्लाह आका फरमाते ने जनाबे जिब्रील ने मैनू पकड़िया मुसल्ला इमामत खड़िया कर दिता। सारी कायनात दे लोगों ने हुक्म दिता जिथे मुहम्मद होवे हो ही नहीं सकदा और कोई मुसल्ले ते खलोई नहीं सकदा। आका फरमाते ने अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमान आका फरमाते ने जनाबे जिब्रील ने मैनू पकड़िया मुसल्ला इमामत खड़िया कर दिता ते मेरे शेखुल कुरान की ले देने आंदे ने तुसी आप ही फैसला कर लेना ए मजलिस खासा आमादी इथे नीवी पा लई नबियां ने की रह गई गल इमामा दी इनू मिले हुजूरी पैगंबर दी की लोर ओनो गुलामा दी आमन हदीस पैगंबर दी तेनू मिले अजमत सलामा दी। अल्लाह पाक दा कुरान कह रहा है फरमाया मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलल्लाहि व खातमुन नबीय्यीन व कान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। फिर कह दो लो हुण मैं करन लगा जे आखिरी गल देने क़यामत दा केड़ा ऐ हुण नबी दी अजमत तुसी सुनी है ना सुनन वास्ते आयो मेरे तो बाद भी इंशाअल्लाह उलमा बयान करनगे। गल हुण सुनिया जे कि साडे नबी दी शान ते बड़ी बुलंद है। सवाल पैदा होंदा भाई असी हाँ उस नबी दे कट मरन वाले असी उस नबी दा कलमा पढ़िया ते एदा सानू की फायदा है। सानू क्यों भाई सानू भी फायदा होना चाहिए। देखो ना बंदा उच्चिया नाल तल्लक बनांदा है कादे वास्ते किसे फायदे लई ते नबी नाल उच्चा हुण कौन है रब तो सिवा ते हुण असी इस नबी नाल तल्लक बनाया है तो कोई फायदा चाहिए जे कि नहीं ओ बोलो सारे फायदा चाहिए ना। लो हुण इंशाअल्लाह मैनू पता है तुहाडे दिल बाग बाग कर उठणगे। हुण फायदा सुनिया जे नबी नाल तल्लक दा देने क़यामत दा ते 50,000 साल लंबा है। किन्ना ऐ जड़ी गर्मी है ना बड़ी गर्मी हर बंदा आंदा बड़ी गर्मी छोटा गर्मी वड्डा गर्मी बाबा गर्मी बीबियां गर्मी हर बंदा ही आंदा गर्मी ते 3-4 महीने हुंदी है बर्दाश्त हुंदी। हुण 50,000 साल लंबा देने। नाराए तकबीर, नाराए
ماشاءاللہ. اہلاً و سہلاً مرحبا. لو بھائی حافظ محمد حسین مدنی صاحب، حافظ محمد حسین مدنی صاحب. ماشاءاللہ. لو جی آخری گل میری ہن توجہ کرے جے ذرا میں 2-4 منٹ دی گل سنان لگا. بیٹھو بیٹھو. ہاں جی کچھ سانو فائدہ چاہیے کہ نہیں نبی دی شان تو چاہیے نا. اب ویکھیا جی ہن اللہ دے پاک پیغمبر جناب محمد درود دی آواز نہیں آئی. یہ مولویاں نے اوندیاں جاندے رہنا، کسے اٹھنا کسے بہنا، یہ کم چلدا رہنا. میرے ال توجہ کرے جے کائنات دے لوگو، امام کائنات جناب محمد آواز نہیں آئی. جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے ایک قیامت دا دن جے 50,000 سال لمبا تے توپ بری ہے تے سورے سوانے دے تے لین بری لمبی لگی ہوئی ہے. جننے بھی رب دے نبی تے رسول نے سارے نے اللہ اکبر اللہ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا دنیا دے اندر سب تو آخر دے اندر آئے ہیں تے جنت وچ سب تو پہلا جاواں گے. ہن دنیا دا اصول ہے وے جیڑا پہلا آندا ہے او دا نمبر پہلا تے پہلا تے بابا جی آدم آئے نے تے اسی آئے ہیں سب تو آخر اندر. ہن عقل آندی ہے بھئی ساڈا نمبر ہونا چاہیے اسی قیامت والے دن سب تو. اللہ آندا اینا اونچا مرشد دیتا ہے آخری نمبر چو چوک کے لے آ کے تانوں میں پہلے نمبر تے کر دے گا. بول پہ آکے نہ نبی نہ تلق بناندہ پہ آکے نہ تلق. اللہ اکبر گرمی بری ہے بابا جی میرے پیارے اللہ دندر لے دینے اے محشر تے دن جدوں تو پنے ستونا کوئی پیر ہوتے نظری نہیں ہونا دربان جنت کنڈا نہیں لونا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا. جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر نبی اے ہو بول بولے بنا محمد گزارا نہیں ہونا. اور بابے نے اپنے انداز اندر لکھے آئے اے جے نبی نال محبت دعوت تیرا پالے اے جے نبی دے امتی ہون دا سمرا. بابا جی اندے نے نبی نال کوئی قدم نہ کھلاوے میرا سونا پہلا بہشتان جاوے تے اوتھے جا کے جنت دا کنڈا کھلاوے اگو دربان جنت ارداں سناوے. منو میرے مولا حکم سی فرمایا نہ کھولی جنا چر محمد نہ آیا. بس بھائی بس ان ٹائم میرا میں ایک دو باتاں کر کے ختم. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانے مزہ آن لگا جے نبی دے امتی ہون لا مول پہن لگا جے نبی دی شان دے جلسے کران لا. بابا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمانے آقا فرمانے نے اگے اگے میں دے پیچھے پیچھے میرے امتی تے میں جنت دے دروازے دے پہنچاں گا اینے دروازہ کھٹکھٹاواں گا آواز آئے گی کون ہے دروازے دے پیچھے. آقا جی آنگنے میں آکھاں گا میں محمد آمینہ دا جایا جلدی بوغا جنت بولو میں امت نال لے آیا. اے جے نبی دے نال محبت عمل اس واسطے کائنات دے لوگوں میں کہنا چاہنا اللہ پاک دا قرآن کہہ رہا ہے الحمدللہ رب العالمین. ساڈا رب جہان دا رب ایک جہان دا رب نہیں جہان دا رب جدوں ساڈے نبی دی واری آئی مصطفیٰ دی واری آئی بڑیاں بڑیاں کتاباں سکھاں یہودیاں ہندوؤں بھی کتاباں لے دتیاں نبی دی سیرت ہے پر جو سیرت رب دے قرآن نے دسی ہے جو اللہ دے قرآن نے نبی دی عظمت دسی ہے یہ دا مول نہیں جے کدے بھی لبدا. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے وما ارسلناک الا رحمت للعالمین.
اور میں گل مکدی مکھا دیا محبت اظہار کر کے گل ختم کر دیا میرے آخری جملے آتے غور کرے آجے بابا جی ہم نے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے اے جے ساڑھا عقیدہ توجہ کرے آجے ساڑھے عقیدہ جی ٹھیک تو جو کرے ذرا بابا جی نے مرے پیارے اللہ دندر نبی دی عظمت سمجھائی ہے بابے بھی کمال کر دیں نے بابیاں دا اپنا اللہ دے بابیاں دی اپنی محبت ہے توجہ کرے آجے ذرا توجہ کرے آجے بابا جی ہم نے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی دردی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے انہوں شان یاسین بھی پاگدائے میرا مرشد سارے جگدائے سارے جگدہ ہے کہ نہیں پاکستانیہ دا نبی کون ہے محمد صلی اللہ پوری دنیا تے جتھے جتھے بھی کلمہ پڑھنے والے نے سب دا نبی کون ہے پہلا دس دیتا ہے نبی شعیب صرف مدین دا ہے تو ساڑھا نبی ساری کائنات دا دنیا دا نبی ہے اتنی بڑی نبوت اور رسالت اللہ نے عطا فرمائی ہے جس طرح رب دی خدائی دی اللہ دی بادشاہی دی حد کوئی نہیں آمنہ دے لال دی نبوت اور رسالت دی حد وما ارسلناک الا رحمت للعالمین او پائیو ایسے نبی تے جان قربان کر دیا اللہ دی قسم سودا مہنگا یا نعرے لانا کانفرنسہ کرانیا جلسے کرانا یہ تے گالی کوئی نہیں اللہ دی قسم ایسے پیر تے ایسے بدر منیر تے ایسے نبی تے جان بھی قربان ہو جائے تو سودا مہنگا پکی گال نہیں تو آؤ آپس اندر مل جائیے پائی پائی پان جائیے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی طاعت فرما برداری دے اندر زندگی گزاریے قاری صاحب نے کان دے اندر میرے ایک بات کہیے میں صرف وہ بات وڈے اگے کر کے تواڈی محبت دیکھنا چاہنا میرے بھائیو اسی سارے مسلمان اس وقت دنیا دے اوپر 7 اکتوبر فلسطین اسرائیل نے فلسطین دے اوپر بمباری کی تھی پورا ایک سال ہونے والا ہے آج 6 تاریخ ہے کل 7 تاریخ ہے 7 تاریخ نو اسرائیل دی دہشت گردی دا پورا ایک سال ہونے والا ہے ہن تک 41,000 تو زائد ساڑھے مسلمان بھائی مردوں عورتیں خواتین چھوٹے چھوٹے بچے شہید کر دیتے گئے اسرائیل نے بمباری کر کے اور اونا مسلمانہ دا صرف ایک ہی جرم ہے یہودی چاندہ میں بیت المقدس کھو کے انہوں گرا کے ایتھے ہیکل سلیمانی تعمیر کرا اور ساڑھے فلسطینی بھائی اپنیاں چھاتیاں تان کے کھڑے رہے اپنیاں اولاداں دیا قربانیاں دے رہے نے اور اونا دا نعرہ پیغام ایک ہی ہے مر جاویں گے پر اپنی سارے یہودیاں دے سامنے جھکانے تو ساڑھا بھی یہی اعلان ہے دیکھو پوری دنیا یہودیت سرپرستی کر رہا ہے امریکہ دنیا دا کفر ہونا دی سرپرستی کر رہا ہے فلسطینی ساڑھے پائی نے کشمیری ساڑھے پائی نے ساڑھے ملک دے ہر صوبے چو ہر دھلے چو ہر پنڈ چو آباد جانی چاہی دیئے فلسطینیوں سے رشتہ کیا لا الہ الا اللہ فلسطینیوں سے رشتہ کیا پائی نے نہ ساڑھے تو جب پائیاں نو مدد دی لوڑ ہوئے کرنی چاہی دی انشاءاللہ جزاکم اللہ خیر وما علینا الا البلاغ المبین